ولوں آ، عید پئی آندی گھر ولوں آ۔ اوئے، پتہ نہیں نان کھادن، طبیعت ہی خراب ہوئی کھڑی ہے۔ ولوں آ۔ ہائے۔ یا اللہ، جے نان کڈھ تے جا ول جان کڈھ۔ سمجھ نہیں آندی۔ میڈم جی، اج بہوں خوشی تھیندی پئی ہے، تساں آپ فصلاں ڈیکھن آئے ودے۔ کالا انجن کون آندا پئے؟ یہ کون ہے؟ میڈم، اے روزانہ آندے فصلاں خراب کرن، دیہاتی لوگ ہن، جٹ لوگ ہن، انہاں کوں کشے دا پتہ کائنی۔ بدبو آندی پئی ہے۔ بلاؤ اسے ادھر، بلاؤ اسے۔ او تو بھائی جان، ہلو۔ اے میڈم نال گال کرو۔ او کے مسئلہ؟ جلدی دسو، میں میٹنگ تے ونجنا ہے۔ او میڈم تہاڈے نال گال کرنا چاہندی ہے۔ کیا حال ہے؟ کدھر جا رہے ہیں آپ؟ میڈم جی، میں ویندا پیا کمپیوٹر چلاون۔ کیہڑا تیرا جے کمپیوٹر چلدا جوار وچ؟ بعد وچ گل کر لوے، کون ہے؟ اے جوار دی مالک ہے، سارا رقبہ ایندا ہے۔ میڈم ہے، میڈم، ساڈی میڈم ہے۔ اچھا، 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 سیٹھ صاحب دی دھی توں ہے؟ ہاں جی۔ چلو ذرا سائیڈ توں، ناراض نہ تھیا، ذرا ایمرجنسی ہے۔ پکڑو اس کو۔ او بھائی جان، خیر اے، ایویں ببا تھیا ودیں؟ تہانوں مسئلہ کی ہے میڈم؟ کی تسی اپنے نال کوڑ کرلے لئی ودے ہو؟ او بھائی جان۔ ایتھے کیوں جا رہیا ایں؟ کی کرنا ایں ایتھے؟ میں تہانوں کیویں دساں میں کی کرنا ہے؟ توں کیوں نہیں دسدا؟ توں گنگا ہے؟ دس، میم کوں دس نا۔ او میڈم جی، تساں انہاں نوں لے ونجو پراں سنجے گھر دے چھتیراں نوں، میں ذرا کم ونجوں ہاں، تساں منی کرو۔ تسی کتھے جا رہے ہو؟ ایتھے کھڑے ہو۔ ایتھے کھڑو، ایتھے کی جھمپ لگدے نے، ایتھے کھڑو۔ ایتھے کھڑے ہو تسی۔ جیلے تہاڈی بھین نال گل ہوندی پئی، توں ضرور ٹنگ او بھائی جان، ساڈی میم ہے، بھین نہیں، بھین تھیوے تیڈی۔ او میم ساڈے پاسے آندی ہے، بکری والی میم، اے اوہ تے نہیں میم۔ اوئے او میم نہیں، ایتھوں دے سردار ہن، انہاں دا رقبہ ہے۔ یار، او مینوں سمجھ آ گیا، سارا رقبہ ہی انہاں دا، مینوں تاں تھوڑا جیہا رقبہ چاہیدا بس۔ او کدھر جا رہے ہو؟ پکڑو اینوں۔ او میں بینک دے وچ کھاتہ کھلاون جا رہی ہاں، جیہڑے کدھر جا رہے؟ ایدے جوار ہے، بینک کیہڑا کھاتہ کھلدا پیا، میکوں اے تاں دسا۔ تیکوں پتہ، توں تے دس کالوا، تیکوں تے سارا پتہ ہے۔ ایدے کیہڑا کھاتہ کھلدا ہے؟ جیویں تیکوں پتہ نہ ہووے تے تہاکوں ہی نہ پتہ ہووے۔ میڈم تے شہر دی، اوکوں نہیں پتہ، تہاکوں تاں پتہ میں کدے ویندا پیا۔ کیہڑی شے دا ساکوں پتہ ہے، توں دسیسیں نا۔ اوئے جیویں تہاکوں پتہ نہ ہووے، دماغ پھٹدا ہے میرا اے۔ او بھائی جان، ہک منٹ، تیکوں میڈم سامنے نہیں نظردی، ادب نال کھڑے تاں۔ میڈم اے، ہوائی جہاز اے، جنے یار، لاہور توں میڈم دے بارے نا۔ قسمت نال آیا ودن، کوئی حساب کتاب نہ۔ تساں کیا آہدے وے بھئی جیڑھا چوا آوے، منہ چئی آوے، جڈے وڑا ونجے، وڑا ونجے، انہاں پچھنے مالک ہن۔ اوئے مینوں ونجن ڈیو یار۔ اس کو ادھر لے کے چلیں۔ اوئے میرا کمپیوٹر سلو ہو گیا، میڈم۔ میڈم، چلو۔ نہ کرو، اے میری گل تاں سنو، میڈم جی۔ نا بھائی، تیری گل نہیں سے سن، چل۔ اوئے داڑھی اوئے۔ اوئے حالی اوئے۔ اوئے انہاں نوں سمجھا۔ اوئے ہک منٹ، بندے دے پتر بنو۔ بھائی جان۔ اوئے گل تاں سن۔ اوئے گل سنے نا۔ او لوٹا تاں چائی ونج۔